نوری دے کم دیکھو جی، سویرے سویرے اٹھدیاں ساتھ موبائل دیکھ رہی اے نوری۔ نوری بہت جیہڑی اے نا گندی بچی ہو گئی اے، صبح صبح موبائل دیکھدی رہندی اے۔ بھئی توں اٹھ کے اللہ رسول دا ناں لے، کوئی تسبیحاں پڑھ، کوئی ذکر کر۔ نہیں، موبائل دے دو مجھے، موبائل دے دو مجھے، موبائل دے دو۔ سارا دن موبائل تکدی اے۔ تے ریحان صاحب تکو، ایہہ باہر سویرے سویرے تک رہے نیں، سویرے دے نظارے مارننگ دے تک رہے نیں کہ بھئی جو ہے نا مارننگ ٹائم باہر کے ہو رہیا اے۔ تے اساں تے تلاوت لائی جے، تک لو سورہ بقرہ ماشاءاللہ۔ تے ادھر حورین صاحب ماشاءاللہ فل تیاریاں وچ نیں سکول جان دیاں۔ کتنے بجے سکول لگتا ہے تمہارا؟ 8:30 بجے سکول لگدا اے۔ تک لو ٹائم جو ہے 7:30، تے کڑی فل تیار بیٹھی اے کہ بھئی جیہڑا جے نا سکول جانا۔ پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو، بھائی فیضان نوں اسی سکول چھوڑ آئے آں اج 3 دن بعد، کیونکہ سیٹرڈے سنڈے دی آپی چھٹی ہوندی اے۔ منڈے کل گورنمنٹ دی وجہ توں چھٹی سی، کوئی تہانوں پتہ دھرنے ہوئے نیں باہر، راستے بند نیں، تے کل اوہدی وجہ توں جو ہے نا گورنمنٹ نے چھٹی دتی سی، کل چھٹی سی۔ تے ویسے انہاں دے پیپر وی سن، پر انہاں نے اگے کر چھوڑیا۔ اج منڈے سکول اوپن، سوری، ٹیوزڈے سکول اوپن ہو گئے نیں۔ تے آ مساں فیضان نوں سکول چھوڑ کے آئے جے اسی۔ تے میں کہیا تہانوں دسیے سکول تے چھوڑ آئے آں۔ تے ماشاءاللہ ویدر بہت اچھا۔ تے اج سویرے سویرے سانوں خرچہ ہو گیا، ساڈیاں ہو گئیاں چیزاں خراب ہو گئیاں۔ کے خراب ہو گیا؟ بھائی جان گیزر خراب ہویا، جنوں آن کر کے چیک کرنا، اوہدے واسطے خرچہ کیتا، چولہا شولہا لے کے آئے آں، کیونکہ ٹھنڈ ہو گئی اے، بچیاں واسطے بہت ٹھنڈ اے، انہاں نے نہانا ہوندا تے پانی بہت ٹھنڈا ہوندا اے۔ تے اس توں بعد بیٹریاں دا پانی جیہڑا جے اوہ ختم ہو گیا پورا ڈالا۔ بوتلاں لے کے آیا، تہانوں پتہ 150-200 روپے دی بوتل اے اک۔ اج صبح صبح ہی سانوں خرچہ کرنا پے گیا تے تہانوں دکھانے آں کہ اج خرچہ کی کیتا اے، گیزر ساڈا صحیح ہوندا اے یا نہیں ہوندا۔ اس توں بعد بیٹریاں چ پانی پانے آں، تہانوں دکھانے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ تے آ جاؤ جی، جیہڑا تہانوں دکھانے آں، لو you ہو گیا۔ آ جاؤ جی، تہانوں دکھانے آں سرکار کہ بھئی جیہڑا نا ساڈا کے نقصانات ہوئے نیں، کے مسئلے مسائل ساڈے ہوئے نیں، اوہ تہانوں ساڈے نال دسنے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو۔ ایہہ تکو، ایہہ پانی دیاں بوتلاں تکو تسی، ایہہ تکو، ایہہ سویرے سویرے اسی لے کے آئے آں جناب، ڈالا بوتلاں دا لے آئے آں، اینوں لے کے اوپر چلنے آں تے تہانوں دسنے آں ہور اسی کے کے لے کے آئے آں۔ بڑے اخراجات کیتے نیں۔ یہ بٹن آن کر دو، یہ بٹن آن۔ آ جاؤ جی، تہانوں دکھانے آں سویرے سویرے کہ بھئی ماموں پاکستانی کے خرچہ کرنا۔ اوئے اوئے، ایہہ لو جی، ڈالا اسی رکھیا اے، ایہہ ڈالا اسی رکھیا اے۔ تے پہلاں کھول لینے دروازہ تھوڑا۔ ایہہ اسی دروازہ کھول دتا سنگیو۔ ایہہ تے موسم جیہڑا جے تہانوں پہلاں اوور ویو دکھانے آں باہر دا، اج موسم کیسا اے، ککڑ شکڑ ڈکے نیں۔ موسم دیکھو ماشاءاللہ خوشگوار اے۔ سورج بھائی نکل آئے ماشاءاللہ اپنے پورے آب و تاب دے نال۔ سورج بھائی نکل آئے زوراں تے۔ تے جیویں لگدا موٹر ساڈی بھرن گئی اے، انہاں نوں پتہ ہی کوئی نہیں کہ موٹر بھرن ہوئی اے یا نہیں ہوئی۔ آہ تک پانی وگ رہیا اے۔ ایہہ تکو، ایہہ تکو، ایہہ تکو پرنالا کتنا چو رہیا اے۔ کسے نوں کوئی خبر ہے نہیں کوئی نہیں کہ بھئی پانی وگ رہیا نہیں وگ رہیا، ایہہ حساب کتاب اے۔ تکو، ایہہ پکڑ شکڑ نہیں، آپی ادھر سکول جا رہی اے، آپی کھیلنے تو نہیں آئی ابھی۔ تے لو جی سنگیو، جیہڑا ساڈا نقصانات خرچہ ہویا صبح صبح، اوہ دیکھنے آں سانوں اوہدا کے بینیفٹ لبھدا اے۔ ساڈا چولہا صحیح ہوندا وی اے، نہیں ہوندا، تہانوں دکھانے آں۔ آ جاؤ جی نایا، آ جاؤ۔ تے لو جی، اسی ممٹی چ پہنچ آئے آں الحمدللہ۔ ماموں پاکستانی ممٹی چ پہنچ آیا۔ پہلاں اسی ایہہ دیکھو، ایہہ فٹ کر چھوڑیا سی، میں کہیا ویڈیو بڑی لمبی ہو جاندی اے، تہانوں ایہہ پیپ شیپ لا کے نا، ایہہ اسی جگاڑ لایا وچ ساڈا، ایہہ جیہڑا نا سارا ساڈا گیزر خراب ہو گیا، سب خراب ہو گیا۔ ہن اسی رکھن لگے آں چولہا، ایہہ دیکھو، ایہہ چولہا وچ رکھنے آں تے دیکھنے آں کہ آیا ایہہ ماحول ساڈا فٹ ہوندا نہیں ہوندا۔ اس بعد ایہہ بیٹریاں وچ پانی پانے آں تے فیر تہانوں دسنے آں۔ لو جی، اسی پہلاں ایتھے جیہڑیاں چیزاں پئیاں نا سنگیو، اوہ ساریاں ایتھے چک دیاں گے۔ اوہدی وجہ پتہ کے اے کہ فیر جیہڑے سیک نکلنا نا، تے کم بڑا خراب ہو جانا۔ ایہہ تے تہانوں پتہ ہی نہیں نا، ایہہ تہانوں پتہ ہی نہیں۔ ایہدے اپر جیہڑیاں چیزاں پئیاں نا، فیر نقصان دین گیاں نا، فائدہ کوئی نہیں۔ ایہناں نوں اسیں چکدے آں۔ نوری، چھوڑ دے، گر جائے گا سارا کچھ۔ میں نیچے چھوڑوں گا، یہ گند ہے۔ چھوڑ دے، چھوڑ دے، پراں ہو جا۔ تو آپی کے پاس کھڑی ہو جا، بس جا کے آرام سے۔ تے لو جی کہ جیہڑا جے نا ہن اسیں، سنگیو دعا کریو۔ اچھا، سنگیو دعا کریو، ساڈا مشن پاس ہو جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہیں، ڈر بڑا لگدا پیا۔ ماشاءاللہ۔ لو جی، اگ تے گئی اے لگ، بہترین اور اتھینٹک قسم دی اگ لگ گئی اے۔ سنگیو، تہاڈیاں اکھاں سامنے تک لو، چولہا بل گیا ماشاءاللہ، الحمدللہ۔ اسیں جیہڑے پیسے لائے نیں، خرچہ کیتا اے ایہناں بچیاں واسطے، سمجھ لگی جے، کہ بھئی ایہہ سردی نہ لگے، نہاون تے فریش۔ پچھے ہو جا، پچھے ہو جا، پچھے ہو جا، پچھے ہو جا۔ ہن اسیں ایہنوں سیٹ اپ کرنے آں۔ نہ پچھے ہو۔ ایہہ میرا جگاڑ تکنا دوستو، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ لو جی، ماشاءاللہ، اگے آؤ جی، میرا کیمرہ مین اگے آوے، تہانوں دکھانے آں کہ بھئی جیہڑا جناب ساڈا جگاڑ جیہڑا نا، ایہہ تکو، ماشاءاللہ، ماشاءاللہ، چولہا لگ گیا، گیساں لگ گئیاں تک، گیزر ساڈا سٹارٹ ہو گیا۔ ہن دیکھاں گے کہ بھئی ایہدے وچ پانی بھرن ہوندا اے یا نہیں بھرن ہوندا۔ جگاڑ تے اساں لا چھڑیا، الحمدللہ، بہترین قسم دا لو you ہو گیا۔ تے ہن سنگیو، دوسرا جیہڑا مشن اے ساڈا، اوہ وا ساڈا مشن کیہڑا، امپاسبل مشن اے جیہڑا، اوہ وا بیٹریاں چ پانی پانا۔ ایہہ تک لو، پچھے ہو، ہاں جی ذرا۔ ایہہ تکو سیل کتنے کٹے نیں، تک لو بالکل تھلے گئے نیں، بالکل ای ساری ایہہ بیٹری تے بالکل ای تھلے گئی اے ساری، 0/0۔ ایہہ جیہڑے نا، ایہہ فیر ٹھیک نیں، ایہہ گزارا کرے گا۔ ایہدے تے سارے سیل جیہڑے نا تھلے ڈھٹھے نیں۔ تے چلو ایہناں نوں کھولنے آں۔ لو جناب، ایہہ بیٹریاں پئے کھولنے آں۔ تہانوں سر دسیا کہ بھئی جیہڑا نا پانی ہو گیا ختم۔ صبح صبح خرچے ماموں پاکستانی کر رہیا اے، کی کرے فیر؟ ہیں؟ سارے اتاروں گا، تم پیچھے، تمہارے ہاتھ جل جائیں گے۔ جل جائے گا، گرم ہو جائے گا ہاتھ تمہارا۔ ہاں، پیچھے ہو نا، پیچھے ہو، میں اتارتا ہوں۔ ہیں؟ ایہہ لو سنگیو، ڈالا آ گیا جی۔ ہن تسیں ایہہ تکنا اے کہ ایہدے چ بوتلاں کتنیاں ساریاں پیندیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نوری، چپ کر جا فی الحال، مجھے کام کرنے دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ تک لو جی، اک بوتل ہو گئی اے خالی، اک بوتل ہو گئی اے خالی۔ ہن ایہہ دوئی بوتل، نوری پچھے ہو جا۔ ایہہ لو جی، ماشاءاللہ، اک بیٹری تے ہو گئی ساڈی فل، دو بوتلاں تقریباً پے گئیاں، دو بوتلاں سنگیو پے گئیاں، پر ایہہ بیٹری جیہڑی اے نا، ایہہ تقریباً آلریڈی ٹھیک سی، ایہدے وچ کوئی ایسا رولا نہیں سی اے، ایہہ بیٹری ٹھیک سی۔ تے جیہڑا جے ماشاءاللہ، ایہہ بیٹری اسیں کرتی اے فل۔ تے ایہہ تک لو جی، نوری پچھے ہو جا۔ ایہہ لو جی، بیٹری ہو گئی تیار۔ ہن اسی کھولاں گے، اصل چ دا رولا اے بیٹری دا۔ اوہو، کھل جا سم سم۔ ایہہ وی اک بڑا کشت جے کھولنا وی نا، بڑیاں ٹائٹ ہوئیاں نیں بوتلاں۔ بالکل جیہڑا نا پانی تھلے گیا بابا جی۔ نوری، پچھے ہو جا توں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ او کھل جا سم سم، تے بڑیاں سخت نیں بابا جی، ایہہ تے کھلدیاں نئیں۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن۔ بھائی جی، ایہناں نوں کھولنا بڑی مہارت اے تے ہن پانی پینا شروع ہو رہیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو سنگیو، ایہہ چیک کرو تسی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی سنگیو، ساڈا پے گیا جے پانی، بوتلاں چار خالی ہو گئیاں جے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ امید کرنا واں کہ بھئی تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہوگی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔